دل مندا ہے بلوچاں دا پنڈ ہے تے اج میں سونے علی دا نام لے کے نبی نبی تا ہوندی بھئیے میرا دل ہے اپا علی علی بھی کر لویے دل نے کہ کوئی نہیں دل مندا ہے تے دل اجازت دیندا ہے یہ سونے علی دا نام ہے صاحب یہ ایسا ٹمپریچر ہے تے ایسا تھرمامیٹر ہے کئی نہ سن کے سڑ جاندن تے کئی ٹھر جاندن ہن تانوں ویکھ لینے بے تسی ٹھرن والے چنے یا سڑن والے چنے سور لگ جانا ہے اے جڑا واہ علی تسا میرے نال کرنا ہے تے ایک اپنا پیار دا سما بن جانا ہے او بہتری پہ ہو میں تو بس فدا علی نہ ہائے علی نہ یا علی سیانے ہو تسی بولو بڑے ہو تسی بولو نہ ہائے علی نہ یا علی علی نہ یا علی نہ ہائے علی نہ یا علی وائے علی وائے علی علی خدا کا شعر ہے بے حد دلیر ہے علی خدا کا شعر اور شعرہ پر آپ سبحان اللہ پڑھنی ہے علی خدا کا کیونکہ شعر یار دا تذکرہ ہے علی خدا کا شعر ہے بے حد دلیر ہے علی کے ایک وار نے مرحب کو کیا ڈیر ہے کافروں منافقوں پہ ہے یہ قضا علی نہ ہائے علی نہ یا علی نہ ہائے علی نہ یا علی نہ ہائے علی نہ یا علی وائے علی وائے علی وائے علی وائے علی وائے علی وائے علی علی معاویہ ایک ہی استاد کے شاگرد ہیں دونوں ہیں یہ بھائی بھائی دونوں ہیں یہ بھائی بھائی دونوں ہیں یہ بھائی بھائی ہم یہ کرتے ورد ہیں بنگی نہ کر معاویہ سے تو یہ جدا علی نہ ہائے علی نہ یا علی نہ ہائے علی میرے سونے نبی محمد میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے معزز مہمان حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب کو کہ وہ آپ سے محو کلام ہو حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب من یهده اللہ ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد لقد كان لكم في رسول الله أسوة حسنة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
کئی مر کے قوم دا نام کٹ دن تے کئی جم دن بوڑن کانے کئی مر کے قوم دا نام کٹ دن تے کئی جم دن بوڑن کانے کئی قوم دا بخت الطاف خودت کئی جوں دیا پسیانن سارے ڈھاڑ دے موری نہیں ہوندے بے شک تاریخ چھانے او کوئی حکیت جمدا نسل دے وچ جیتے کرن شریک بھی مانن بنا مرشد لبھنا راہ کوئی نہیں تے چل میں بھی مرشد پڑیا بجھ گئے سارے ڈیوے بتیاں مکے عرب دا چل جدوں چڑھے ٹوٹے کنگرے تے آتش کھدیں بجھ گئے او میرا پیر مکے جد وڑیا او جو پیر عزیزی نبیاں دا میں پلہ یسدہ پھڑے میرا پیر ادوں تک بولدا نہیں جے تائیں رب وہی نہ گھلے او دی گل خدا دی گل بن دی گل گھٹ کے بلے پلے سارے نبیاں تے رسولاں وچ اویوں دی ہو گئی بلے بلے سارے نبیاں تے رسولاں وچ اویوں دی ہو گئی بلے بلے بلوچ رب تو گھٹ تے ود جگ تو باقی دنیا تھلے تھلے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعاگو ہاں انہاں تمام دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا کانفرنس دا انعقاد و اہتمام فرمایا معاونین منتظمین محنت کرن والے کوشش کرن والے کاوش کرن والے تگدو کرن والے کھانا پکاون والے ساؤنڈ والے بھائی ویڈیو والے بھائی خصوصاً قاری محمد ابو بکر صاحب انہاں دے صاحبزادے نے علم نور قرآن مجید نو یاد فرمایا اور حفظ فرمایا اور دنیا اور آخرت دے اندر اپنا نصیبہ اونچا فرمایا انہاں دے تکمیل قرآن دی خوشی دے موقع تے اس پروگرام دا انعقاد کیتا گیا دعا کرو کہ اللہ اس بھائی نو
عالم دین بنائے اور قرآن تے مکمل حمل کرن دی توفیق عطا فرمائے۔ والدین نے جو امیدہ رکھیاں ہوئی نے انہاں امیدہ تو ود اللہ انہاں نو نیک بنائے اور انہاں نو اللہ متقین دا امام بنائے۔ میرے تو قبل فاضل نوجوان محبوب عوام حضرت مولانا عبداللہ ساجد شیخ پوری صاحب حافظہ اللہ تعالی بڑے مدلل اور پر اثر انداز دے اندر بیان فرما رہے ہیں۔ دعا کرو کہ اللہ صحت آڑی، ایمان آڑی، تقوی آڑی، شان و شوکت آڑی لمبی عمر عطا فرمائے۔ اور میرے تو بعد ساڑھے بہت ہی پیارے مربی مشفق ساڑھے مکرم ساڑھے نال بڑا ہی پیار کرن آڑے خطبہ نہیں بھراواں طرح پیار کرن آڑے اور چھوٹے بھائیاں طرح پیار کرن آڑے حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی دعا کرو کہ اللہ انہوں مزید شانہ عطا فرمائے، اللہ ترقیاں عطا فرمائے، اللہ عزتاں عطا فرمائے، اللہ حفاظتاں فرمائے، حاسدین دے حسد تو بچائے، شریراں دے شر تو بچائے، فسادیاں دے فساد تو بچائے۔ بہت ہی پیار اور بہت ہی محبت کر دینے، دین دی وجہ نال پیار کر دینے تے ابا جان دی وجہ نال پیار کر دینے تے اسی انہاں دی خنہ اے ساڑھے نال پیار کر دین تے الحمدللہ اسی انہاں دی دل و عزت کرنے ہیں۔ اللہ انہاں دی اے قربانیاں قرآن و حدیث واسطے اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، صورت سونی ہونا نہ ہونا ہے بندے دے وس وچ کوئی تھوڑا جا بولی شولی رکھیا ہے تو سی مینوں آج پتہ لگ گیا بھائی جان انہاں اس مہینے چوتھا جلسہ ہے، ایسے مہینے چوتھا جلسہ ہے، بڑی گل ہے۔ میں آکھیا بھئی انہیں جلسے سن لیندے نے اور ماشاءاللہ آ جاندے بڑی محبت کر کے تے اللہ سانو عمل کرن دی توفیق بھی عطا فرمائے۔ صورت سونی ہونا نہ سونی ہونا ساڑھے وس وچ کوئی نہیں تے جیڑی شے بندے دے وس وچ کوئی نہیں ہن وس وچ کرن دی ضرورت بھی کوئی نہیں، لیکن سیرت چنگی بنا لینا، سیرت سونی بنا لینا اے ساڑھے وس دے وچ ساڑھا صورتاں نو سونیاں بناون لے بڑا دھیان ہے، ساڑھا بڑا خیال ہے، اسی سونے لگیے جدو فیس بک تے ساڑھی فوٹو لگے تے ویری نائس دے کمنٹ آمن تے بیوٹیفل دے تے لیکن یارو سن لو مرن تو بعد بندیاں دیاں صورتاں بھول جاندیاں لیکن سیرتاں کدی بھی بندیاں نو بھولیاں جدو خبر اچ جانا ہے ادو صورتاں نو تا کیڑیاں کھا جانا ہے تے سیرتاں ہی برقرار رہنا ہے۔ صورت نام ہی سونی ہوئے تے سر جاندا ہے لیکن سیرت سونی نہ ہوئے تے بندے دا سردہ نہیں۔ یار حیرانہ کہ جس چیز تو بغیر بندے دا سردہ ہی نہیں ہے بندے اس لئے دھیان ہی کر دے نہیں ہے۔ دو بندین ایک دی صورت بڑی سونی ہے، دو طرح دی روایات ہیں انہاں دی صورت دے بارے کچھ مورخین لکھ دین صورت ایڈی سونی ہے بھئی آئے جڑے رخسار ہیں انہیں چوئے میں چمک نکل دیئے جی میں سورج چو چمک نکل دیئے تو کچھ جان دین بندہ دورو ویندا تے انہاں دے رخسار ایویں چمک دیان جی میں سرخ رنگ دا انگارہ چمک دا پیا ہے۔ نام ابو لہب ہے، لہب دا ماں نہیں انگارہ ہے۔ صورت بڑی سونی ہے، حسب نسب بڑا اچھا ہے لیکن سیرت سونی نہیں ہے۔ اللہ نے ان دے خلاف پوری صورت اللہ بتار دیتی ہے جے تے امت محمدیہ دے لوگ قرآن پڑھ دے رانگے تے ابو لہب دی توہین دوے پاسے صورت سونی نہیں ہے، خامدار پیشانی نہیں ہے،
کمان دی طرح بھویں تے ابرو نہیں نے سونیاں پلکاں تے سونی نشیلی تے چیرویں آنکھ نہیں ہے تلوار دی طرح ناک نہیں ہے چمکدار رخسار نہیں نے سلکی واڑ تے ملکی رخسار نہیں نے لیکن سیرت سونی بنا لئیے ٹردے مدینے دی گڑیاں چین اونا دی جتیاں دی آواز اللہ جنتیں سنا رہے ہیں کس شہدی آواز جن دی جتیاں دی ایڈی شان ہے بھئی انہاں دی آواز جنتیں چمدی ہے انہاں دی اپنی شان کیا ہوئے ہن سیرت نو سونیا بنانا چاہیے دے کہ نہیں بولو تو صحیح نا سیرت نو سونیا بنانا چاہیے دے کہ نہیں بنانا چاہیے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی عظیم اور مفصل سیرت دا ایک کی پہلو توڑی خدمت دی اندر پیش کر کے اجازت چاہواں گا چاہنا ہے کہ جہان میری عزتاں کرے جہان چ میری توقیر بن جاوے ہمسائے بھی میری عزت کریں اپنے بھی عزت کریں بیگانے بھی عزت کریں تے جیڑی بھی زندگی چ معاملہ تے ماجرہ تے فیصلہ آ گیا ہے جوک کے اس گل دا ٹک لانا تیرے کام ہے لوگاں دی نظر عزت تے توقیر عطا کر دینا رب ذوالجلال دا کام ہے کمپرومائز مسئلیت سمجھوتا جوک کے نیویاں رہ کے ٹک لانا فیصلیاں دا تیرا کام ہے تو رب رحمان شانہ تے عروج عطا کرے گا سونے نبی محمد کریم دی زندگی تو ود کے ساڑھے کولتا کسے ہور دی زندگی تے سیرت ہی کوئی نہیں سونے دی زندگی دا ایک کی عظیم پہلو توڑی خدمت اندر پیش کر کے اجازت چاہواں گا دعا کرو کہ اللہ منو حق پک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے یاسر ساؤنڈ ماشاءاللہ بڑا پیارا ساؤنڈ ہے تھوڑی جی سیٹنگ کرو تاکہ احباب نو گل دی سمجھ بھی آوے باقی ماشاءاللہ کھول کے چلانا ہے لیکن تھوڑی جی سیٹنگ تاکہ احباب نو گل دی مکمل سمجھ آوے تے گل دا فائدہ ہوندہ ہے نمی جی مسکراٹ نال پڑھو سبحان اللہ میں سونے رب دا سونا قرآن پڑھا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے سونے رب رحمان نے قرآن مجید نے بیان فرمایا البتہ تحقیق میرے نبی کریم دی زندگی لوگاں واسطے بہترین نمونہ تے بہترین آئیڈیال تے بہترین اسوہ حسنہ یارو سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ تے بہترین آئیڈیال اس بہترین اسوہ حسنہ دے وچوں اس بہترین سیرہ دے وچوں سیرہ دا ایک پہلو تیری خدمت اندر پیش فرماوا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تشریف فرمانے تے صحابہ کرام دے نال ایک دن سونے نے گل کی دی ہے فرمایا اے میرے یاروں میرا دل کریں دے اپا عمرہ دا فرما آویے اپا سونے رب رحمان دے گھر دے مکہ مکرمہ دی زیارت فرما آویے اپا عمرہ دا فرما آویے دسو میرے یارو تو ڈارادہ کی ہے تے یارو یا فرو جاوے چاہے بندہ امیر ہے یا چاہے بندہ غریب ہے تے فرمی میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی طرف ہو جاوے تے آفر کوئی بندہ بھی ریجیکٹ نہیں کرے گا کوئی بندہ بھی آفر نو ٹھکرائے گا نہیں ٹھکرائے گا
ایک دا خانہ کعبہ دی زیارت کرنی ہے تے عمرہ دا فرمانا ہے تو دوسرا عمرہ میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نالا دا فرمانا ہے جے آواز دی سمجھ نہیں آ رہی تھوڑی جی ہور سیٹنگ کرو اللہ تعالیٰ مکہ مدینہ دی زیارت نصیب فرماوے سمجھ نہیں آ رہی ہاں جدو میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دے نال ایک گل بات کی دی ہے تے صحابہ کرام نو اس گل دی بڑی خوشی ہوئی ہے 1400 صحابہ کرام تیار ہو گئے نے ارادہ بڑھا لیا ہے انہاں اپنی تیاری شروع کر دی ہے وقت آیا تے مدینے جو روانگی ہو گئی ہے میرے سونے نبی محمد کریم دے میرے نبی دے اصحاب نکل پائے نے صبر شروع ہو گیا چل دے جا رہے نے ایک حدیبیہ دا مقام ہے جڑا خانہ کعبہ دے مکہ مکرمہ تو 13 کلومیٹر دور نے اس مقام دے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم آگے روک گئے نے فرمایا اے میرے یاروں ساتھیوں حدیبیہ دے مقام دیا پا پڑھاؤ کرنا ہے اس حدیبیہ دے مقام دیا پا سٹے کرنا ہے ایک باری ڈریکٹ مکہ مکرمہ دے اندر آپ داخل ہونا نہیں ہے یہاں سے آبا اکرام نے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی گل سنی ہے فوراً اپنیاں سواریاں نو روک دیتا ہے تے حدیبیہ دے مقام دے سواریاں نو سٹے کروایا تے سامان لایا تے روک گئے نے ایک ساتھی دا میرے نبی نے انتخاب فرمایا جیسا ساتھی دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہے میرے نبی نے آکھا اے عثمان جا عثمان میری طرفوں سفیر بن کے جا قاصد بن کے جا سنیوں بن کے جا مکہ دے لوگانو میرا جا کے پیغام پہنچا دے کہ ساڑھے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم آئے نے تے نال اونا دے صحابہ آئے نے تے عمرہ ادا فرمانا چاہتے نے عمرے دی نیت کر کے آئے نے جے تاڑی اجازت ہوئے تے اسی آکے عمرہ ادا فرما لویے ہونا تاڑے ذہن چ سوال آئے گا جیڑا بھی بندہ برلے شہر جو یا برلے ملک جو مکہ مکرمہ ہوندہ دے پیڑے مکہ آلیاں دی اجازت لے کے ہوندہ نا کوئی روک ٹوک نہیں ہے جیڑا مردی آ جاوے اس واسطے کوئی مکہ دے دروازے بند کوئی نہیں ہے کوئی یمانی چوامے دے راہ کھلے نے کوئی شامی چوامے دے راہ کھلے نے کوئی رومی چوامے دے راہ کھلے نے کوئی ایرانی چوامے دے راہ کھلے نے مڑ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے کیوں صحابی نو گھالے کی اجازت منگی ہے میرے نبی دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے میرے نبی تو وڈا کوئی سمجھدار آیا کوئی نہیں ہے میرے نبی تو وڈا کوئی دنا آیا کوئی نہیں ہے میرے نبی تو وڈا کوئی سیاڑا تے حکیم الامت آیا کوئی نہیں ہے سونے دے حکمت دور اندیشی دے سمجھداری نو سلام ہے میرے نبی نے غلط آگی دیئے کہ مکہ دے لوگاں دے ناڑ مشرقین مکہ دے ناڑ جنہ دی سر برائی بیت اللہ دی سر برائی انہ دے کوڑے انہ دے ناڑ ترائے بڑیاں جنگاں ہو گئیاں ایک جنگ بدر ہو گئی ہیں دوسری جنگ احد ہوئی ہیں تیسری جنگ خندق ہوئی ہیں اے ترائے بڑیاں جنگاں اللہ دے ناڑ ہوئی ہیں دے آج موڑ سدھا مکہ چلے جاوئے تکہ دے انہ دے ذہن سے سوال آ جاوے کہ آج توڑ ساڑے گھر لڑائی کرن آگیا ہے آج محمد توڑ آج ساڑے گھر جنگ کرن آگیا ہے آج توڑ ساڑے گھر جہاد کرن آگیا ہے اے نہ ہوئے میرے تا صاحب عمرہ دا کرنا چاہتے ہیں تے اینا دی ساڑے ناڑا پس دشمنی پہی ہوئی ہے اینا ساڑے ناڑے جنگا کی دیاں دے اسے اینا دے ناڑے جنگا کی دیاں اے میں بغیر پچھے دستے سدھا بیت اللہ میں چلے جاویے دیکھیں دیں خون ریزی نہ
ہو جاوے کہ دیں اللہ دا امن والا گھانے تے ان دے وچ بد امنی نہ ہو جاوے ان دے وچ خون ریزی نہ ہو جاوے اس حکمت تال میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان روانہ فرمایا عثمان رضی اللہ تعالیٰ عنہ گئے نے تے جا کے مشرقین مکہ نو یہ گل کی دیئے کہ ساڑھے نبی آئے نے تے عمرہ دا فرمانا چاہتے نے یا توڑی اجازت ہو جاوے تے عمرہ دا فرما لویے تے مکہ دے لوگ آدھے نے عثمان تینوں کھلیاں چھٹیاں نے تو عمرہ دا فرمالا تینوں کھلیاں چھٹیاں نے بیت اللہ دا طواف فرمالا تینوں کھلیاں چھٹیاں نے حجر اسود بوسے دیلا تینوں کھلیاں چھٹیاں نے زم میں پیلا تینوں کھلیاں چھٹیاں نے صفا مروہ دی سائی بھی کرنا لیکن تیرے نبی دے یارہ تے صحابہ نو اجازت کوئی نہیں ہے یارو ہون کوئی ساڑھے ورگا ہوندہ آدھا میرا تا راہ سندہ ہوندہ پہ آئے آدھا میرا تا کام سندہ ہوندہ پہ آئے میرا تا علو سندہ ہوندہ پہ آئے میں اپنا معاملہ تا سندہ کرا بعد گل بعد جو ویکھی جائے گی عثمان آدھے نے او مکہ دے لوگ اے طواف کرنا بھی ثواب ہے حجر اسود بوسہ لینا بھی ثواب ہے صفا مروہ تے سعی کرنا بھی ثواب ہے زم پینا بھی ثواب ہے لیکن اگر میرے سونے نبی محمد کریم نے اجازت نہیں ہے تے میں بھی بیت اللہ دا طواف نہیں کراں گا میں بھی حجر اسود بوسے نہیں لواں گا میں بھی صفا مروہ تے سعی نہیں کراں گا اور نہ آکھیں تینوں اجازت تو کرنا تا کر اللہ تیرے رسول اجازت کوئی نہیں ہے بہرحال واقعہ بڑھدا مکہ جگہ بندہ آیا جن دا نام عروہ ثقفی ہے عروہ ثقفی میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم گھڑایا تے عروہ آکھیں آدھا اے محمد صلی اللہ علیہ وسلم اس سال اسا تانوں طواف کرن نہیں دینا اس سال اسا تانوں عمرہ دا فرماون نہیں دینا اس سال اسا بیت اللہ دے مکہ میں تانوں داخل نہیں ہون دینا تے ہن میرے نبی نے آکھے مڑ کرنا کی آدھا ساڑھے نال ایک معاہدہ کر لو ساڑھے نال ایک صلح نامہ کر لو ساڑھے نال ایک میثاق لکھ لو جے اس میثاق تے تسی عمل درآمد کر لو گے تے اندے تے مکمل عمل پیرا ہو جاؤ گے جے مکمل اندے تے عمل کر لو گے مڑ اس سال نہیں آئندہ سال تواڈے واسطے مکہ دے دروازے کھلے ہو جان گے آئندہ سال تواڈے واسطے بیت اللہ دے دروازے کھلے ہو جان گے ایتھے ہن کوئی ساڈے ورگا ہوندا کوئی جذباتی بندہ ہوندا انہیں آکھنا سی پہلے تے میں اجازت نہیں ہے حالانکہ اجازت دا توک بندا کوئی نہیں ہے گھر رب دائے تے حق سب دائے تے اجازت لمن دا توک کوئی نہیں ہے میں امن دی خاطر میں لڑائی جھگڑے تو بچن دی خاطر بندہ گھل کے اجازت نہیں ہے تے تساں اجازت نہیں دیتیاں تے ہن موقع لینے آئے تے تواڈے نال نبڑ لینے آئے کوئی ہور ہوندا تے ڈانگا چا لیندا کوئی ہور ہوندا تے سوٹے چا لیندا کوئی ہور ہوندا تے ہتھیار چا لیندا لیکن میرے سونے نبی محمد کریم نے نہیں کہندا فرمایا صلح نامہ کرنا تے میں وہ بھی کرنا واسطے تیار ہاں یا رسول اللہ نامہ واسطے بندہ آ گیا اے دے عروہ ثقفی آ گیا تے سامنے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم آ گئے نے تو معاہدہ لکھن والے دا نام حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ہے یارو معاہدے دی تحریر شروع ہو گئی ہے صحابہ تو پڑھے اتے لکھی بسم اللہ الرحمن الرحیم تے تلے لکھی جا محمد الرسول اللہ تلے لکھیا محمد الرسول اللہ تے اگے معاہدہ شروع ہونا ہے عروہ ثقفی دے اے جڑا رسول اللہ لکھیا ہے اے رسول اللہ مٹا دیو اسا تانوں رسول اللہ منیا ہی نہیں ہے جے رسول اللہ مان لویے تے مڑ معاہدے کس گل دے جے رسول مان لویے تے جھگڑے کس گل دے جے رسول اللہ مان لویے تے جنگاں کس گل دیاں جے رسول اللہ مان لویے تے روکاں ٹوکاں کس گل
گل دیاں اسا تانوں رسول اللہ منیا نہیں ہے یارو مکے دا مشرک ہے مسلمان نہیں ہے نبی دا تابعدار نہیں ہے نبی دا حبدار نہیں ہے نبی دا سپاہ گزار نہیں ہے نبی دا ساتھی تے سیابی نہیں ہے انہوں بھی پتہ ہے اگر رسول اللہ مان لیا تے مڑ ان دی مننی پاؤنی ہے ان دی اطاعت ان دی فرما برداری کرنی پاؤنی ہے تے آج اسی رسول اللہ بھی منی جا رہے ہیں تے لڑائیاں بھی کھیتی جا رہے ہیں آج رسول اللہ بھی منی جا رہے ہیں فساد بھی پائی جا رہے ہیں آج رسول اللہ بھی منی جا رہے ہیں جھگڑے بھی کھیتی جا رہے ہیں رسول اللہ بھی منی جا رہے ہیں نمازاں بھی چھڑی جا رہے ہیں رسول اللہ بھی منی جا رہے ہیں گناہ بھی کھیتی جا رہے ہیں رسول اللہ بھی منی جا رہے ہیں شرابہ بھی پیتی جا رہے ہیں رسول اللہ بھی منی جا رہے ہیں سودی کاروبار بھی کھیتی جا رہے ہیں رسول اللہ بھی منی جا رہے ہیں امانتاں میں جو خیانتاں بھی کھیتی جا رہے ہیں رسول اللہ بھی منی جا رہے ہیں دو نمبری تے دھوکھا تے ملاوٹ بھی کیتی جا رہے ہیں اوے اگر رسول مان لیا تے مڑ رسول دی مننی ہے رسول من کہتے رسول دی اپا من دینی پایا ہے تے اس تھا تے جدوں نے گل کیتی ہے کہ اپنا نام رسول اللہ مٹھا دیو تے اس تھا تے کوئی جڈا جگرے والا ہوندا کوئی جڈا مرضی ظرف والا ہوندا کوئی جڈا مرضی کڑے والا ہوندا کوئی مرضی جڈا جگرے والا ہوندا اونے لڑائی پا دینی آئی آکھنا سی تو امن دے نال جیون نہیں دینا تو آرام دے نال جیون نہیں دینا تو امن دے نال رہن نہیں دینا پڑے تا جاون دی اجازت نہیں ہے تے معاہدہ لکھ دے پیا ہے تے موڑا دے نام مٹا دے جے نام مٹا دینا ہے تے معاہدہ تسی ساڈے نال کر دے کس گل دا پیو جڑا مرضی کوئی صبر تے حوصلے والا ہوندا اس اپنا نام مٹاون دینا نہیں نام بناون تے ٹائم لگ دین تے کوئی نام مٹاون واسطے تیار ہوندا کوئی نہیں جدو رما سقفی نے میرے سونے نبی محمد کریم سمجھ آ رہی ہے سارے انہوں سمجھ آ رہی بابیانوں بھی آ رہی جنہاں نو آ رہی ہاتھ چاہ کے پڑھو کہ کرو سبحان اللہ رما سقفی نے جدو میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم گل کی دی کہ رسول اللہ مٹا دیو رسول اللہ مٹا دیو تے میرے نبی دے یار موجود نے مخلص یار موجود نے میرے نبی دے مخلص ساتھی موجود نے تے مخلص صحابہ موجود نے اس تو پہلے موت بیعت بھی کیتی کھڑے نے اس تو پہلے موت جناب آکھی کھڑے نے یا مر جانا ہے یا مار دینا ہے لیکن میرے نبی نے نہیں آکھیا سیابا چوک لو تلوارا چوک لو نیزے چوک لو لڑائی انہاں دے نال کرنی ہے اج انہاں نو سر لگ جاوے سانو بیت اللہ وچ داخل کیوں نہیں ہون دیندا لیکن میرے نبی نے ایسی کوئی بات نہیں کیتی ہے جن دے نال امن خراب ہو جاوے تے صلح نامہ نہ دے ہوئے میرے نبی آدھے نے اے علی اگر اس گل وچ صلح ہوندی ہے اگر اس گل وچ صلح ہوندی ہے تے جا میرا نام مٹا دے علی جا میرے نام تے کانٹا پھیر دے سونیا تیرے حوصلیاں نو سلام ہے سونیا تیرے جگریاں نو سلام ہے حق تے ہون دے باوجود بھی راہ چھڑ دے اینو سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی عظیم سیرت آندے نے او جن دی کانڈ ایڈی مضبوط ہوئے جن دے یار ایڈے مضبوط ہوئے او جنوں یار ایڈے وفادار لبے ہوئے جنوں تابعدار ایڈے وفادار لبے ہوئے جے میرا نبی اشارہ کر دیندا تے یارا نے ہر شے تے سنید کر دینی آئی لیکن مخلص یار لب کے بھی نبی جنگا نہیں کھیندیاں میرے نبی نے لڑائیاں نہیں پائیاں میرے نبی نے فساد بد امنیاں نہیں کھیندیاں خون ریزیاں میرے سونے نبی محمد کریم نے نہیں کھیندیاں اور جڑے ہوندے بیلی اڈے چنگے نے جڑے نبی دا لواب زمین تے گرن نہیں دے رہے انہاں نبی دی گل کوئی ٹھکرا دینی آئی جڑے اس سے روید اور واسقہ بھی روید کر دے او
کھلوتا وضو کر دے تے سیابہ تھلے بک کر گئے وہ پانی اپنے سرا دے پا کے تے ساتھ سمجھے نے یارو انہاں میرے نبی دی گل نہیں بننی آئی مان لینی آئی میرے رسول دی گل بننی آئی میرے نبی دی تابعداری کرنی آئی تے میرے نبی دی جان سانی بیچ کر دینی آئی ایڈے مخلص یار تے ایڈے عظیم سپاہی لے کے میرے سونے نبی محمد کریم نے موڑے بھی بد امنیاں کیتا نہیں ہے جگرہ بڑا وڈا ہے سیرت بڑی کمال دی سیرت ہے فرمایا علی کوئی گل نہیں ہے عمرہ نہیں کرنا چاہتے نے نہیں کر دے صلح ہو جاوے صلح نامہ دے میرا نام مٹھانا چاہتے نے تے جا میرا نام مٹا دے چلو کمپرومائز ہو جاوے چلو صلح ہو جاوے چلو میں مسئلیت کر لینا میں جھک جانا اندے نال میں نیویاں نہیں ہو جانا میں نیواں ہو جاما اندے نال میرا مقام نہیں گھٹ جانا اور یارو جنہوں رب نہ نیویاں کرے انہوں کو نیویاں کر سکتا نہیں ہے رب رحمان آنکھیاں ہوئے گا او میرے سونے نبیہ تو آج صلح پسند ہے صلح پاروں مشرقین مکہ دے نال صلح نامہ لکھن دے پاروں کے صلح ہو جاوے اپنا رسول اللہ نام مٹھاون واسطے تیار ہو گئے تے میں محمد الرسول اللہ لفظ قرآن جب پاکے قیامت تک تیری شان نوچیاں فرما دیاں گا مسلک حق حدیث رہبر رہنما عظمت قرآن شان صحابہ حضرت مولانا قاری فیض الرحمان بلوچ صاحب اے تیرا نام مٹانا چاہتے نے تے جندہ نام میں نہ مٹاما جہان دا بندہ کوئی مٹا سکدا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں میں اعلیٰ مقام آپ کا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں میں اعلیٰ مقام آپ کا آپ ہی سے جہاں میں اجالا ہوا آپ ہی سے جہاں میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل سے کام کرنا بھی کام آپ کا سارے نبیوں میں اعلیٰ مقام آپ کا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں میں اعلیٰ مقام آپ کا لقد كان لكم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی جا میرے نام دے کلمہ پھیر دے میرا نام مٹا دے صلح ہو جاوے صلح ہو جاوے او یارو جگرا بڑا وڈا ہے اسی سکے بھرا نال صلح کرن واسطے جھک دے نہیں آئے سکے بھراواں نال صلح کرن واسطے نیویاں نہیں ہوندے آئے سکے ماں پیو نال صلح کرن واسطے کمپرومائز نہیں کرنے آئے سکے ماں پیو نالے لڑائی ہو جاوے تے صلح کرن واسطے نیویاں نہیں ہوندے آئے رشتہ داراں نال لڑائی ہو جاوے تے اے نہیں کرنے آئے میرا سونا نبی محمد اللہ نال صلح کرن واسطے تیار ہو گئے جنہ سونے دا عمرہ بند کر دیندا ہے جنہ مکے دے وچ جانا بند کر دیندا ہے جنہ عمرہ ادا کرن دینا تے آندے جاؤ میرا نام مٹا دیو تے سونا علی بے مثال سونا علی لا جواب
سونا علیہ دا سونے ہو میرے ویج انی ہمت نہیں ہے میں توڑے نام تے کلم پھیر دیوا آئے آپ لے لو ورکا دے اپنے ہاتھ نال نام مٹا دے میں تو توڑا نام مٹایا نہیں جا رہا ہے میرے وجہ انی ہمت پتہ لگیا ہر تھاں تے ہمتاں بھی کھائی جان دیاں رکھی سامنے سیرت سونے دی کوئی غیرت کھایا نہیں جاندا اوہ رکھے سامنے سیرت سونے دی کوئی غیرت کھایا نہیں جاندا سونے با جس دل دے تختیوں تے کوئی اور بٹھایا نہیں جاندا سونے با جس دل دے تختیوں تے کوئی اور بٹھایا نہیں جاندا او نبیہ کے ابا کے علی دائی اعتراض جو ہے میرا نام مٹا او علی آنکھیں آپ مٹا چھوڑو میں تو نام مٹایا نہیں جاندا علی آنکھیں آپ مٹا چھوڑو میں تو نام مٹایا نہیں جاندا سونے با جس دل دے تختیوں تے کوئی اور بٹھایا نہیں جاندا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے آکھے علی میرا نام مٹا دے تے علی آگا سونے میرے وچ نہیں ہمت طاقت نہیں ہے توڑا نام مٹا دے نام مٹا دے حالانکہ علی بڑی ہمتاں والا ہے حالانکہ علی بڑی جرتاں دے علی بڑیاں طاقتاں والا ہے تے سونا علی بڑی ہمتاں والا ہے سونا علی بڑیاں بہادریاں تے بڑی جرتاں تے بڑی شجاعت والا ہے عمر بن عبد ود آیا جڑا خندق پار کر کے آیا خندق پار کر کے آیا تے سونے علی دے نال جوڑ پہ اے عمر بن عبد ود اوے تینوں اپنی طاقت دے ڈامان جدو خندق پھلا کے آیا انہیں اپنے گھوڑے دیاں لتاں وڑ دیتیاں نے بدیاں کھیا اے کیوں گھنڈا ہے آدھے میں جنگ کر گئے لڑائی کر گئے میں محمد صلی اللہ علیہ وسلم شہید کر گئے تے انہاں دے گھوڑے تے سوار ہو گئے واپس مکے جانا ہے تے جدو سونے علی نڑ واپے آئے تے جدو ہاتھ وچ ہاتھ پہ آئے تے جوڑ پہ ایوے منٹا سکنٹا دی کھیڑ جو سونے علی نے مر آنکھ مر بن عبد ودنو جہنم رسید کر دیتا ہے پتہ لگیا کہ سونے علی بڑی ہمتاں دے بڑیاں طاقتاں والا ہے ایمانی بڑی جرتاں دے بڑیاں ہمتاں والا ہے او یارو مرحب جڑا خیبر دے قلعے دا سپاہ سالار تے جرنیلے سونے علی دے جدو جوڑ جائے اے مرحب کھلا 500 بندے نال لڑائی تے جنگ کر دائے کھلا لڑائی تے جنگ کر دائے تے جدو سونے علی نال جوڑ پہ آئے شیر خدا نال جوڑ پہ آئے تے سونے علی نے ایمانی قوت طاقت نال انہوں جہنم رسید کر دیتا ہے ایڈی طاقتاں تے بہادریاں تے ہمتاں والا سونا علیاں دے میں تو سونیا توڑے نام تے کلم نہیں پھردا میں تو توڑے نام تے کانڈا نہیں پھردا کل محبت دیاں گئی ہے تے میں کنٹرول میرے کھولیاں دا پیار تے محبت سونے علی تے بولی بولا نہ ہائی علی نہ یا علی وای علی وای علی سبحان اللہ آمدی نے نہیں میں نہیں پوچھ آمدی نے
تو مڑ پڑھ دے کیوں نہیں میں میرا دل مندا ہے بلوچاں دا پنڈ ہے تے اج میں سونے علی دا نام لے کے نبی نبی تا ہوندی بھئیے میرا دل ہے اپا علی علی بھی گھر لویے دل نہیں کہ کوئی نہیں دل مندا ہے تے دل اجازت دیندا ہے یہ سونے علی دا نام ہے صاحب یہ ایسا ٹمپریچر ہے تے ایسا تھرمامیٹر ہے کہیں نہ سن کے سڑ جاندن تے کہیں ٹھر جاندن ہن تانوں ویکھ لینے ہیں بے تسی ٹھرن والے ہیں چنے یا سڑن والے ہیں چنے سور لگ جانا ہے اے جڑا واہ علی تسا میرے نال کرنا ہے تے ایک اپنا پیار دا سما بن جانا ہے نہ ہے علی نہ یا علی جوانوں سونے علی نے نبی تو جوانی واری تو تسا میرے نال پڑھنا سونے علی دا نام نہ ہے علی نہ یا علی اے میں نہیں ہاتھ چاہ کے سونا علی ساڑھا ہے لوگاں چوری کیتا ہویا ہے کوئی شاید چوری ہوئی ہوئے تو چھوڑاون واسطے ہمت لگ دی ہے نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی نہ ہے علی نہ یا علی نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث برو رہنما شان صحابہ شان اولیاء فتح قرآن حضرت مولانا قاری فیض الرحمان بلوچ صاحب جے بھائی بلوچ تسی اڑ سکدے نے تے میں بھی بلوچ ہاں میں بھی اڑیا کھڑا بھئی میں تانوں بلانا ہے تے تہاڈا اڑ گیا تسی بولنا نہیں بول سو تے اگاں ٹرسا نہیں تے یو لین ہی پڑی رکھساں نہ ہے علی نہ یا علی پچھلے رودا نہیں کھیڑنیاں ملک ڈنڈی مار دے تسی ڈنڈے ماری جا رہے ہو نہ ہے علی نہ یا علی ماشاءاللہ میرا ادلا کان بھی ٹھیک ہے تے ادلا تے ادو آواز کیوں نہیں آ رہی نہ ہے علی نہ یا علی بولو جنہ علی نال پیار ہے انہاں اچھی بولو نہ ہے علی نہ یا علی نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی وائے علی وائے علی وائے علی وائے علی نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی وائے علی وائے علی وہابیوں کے پیشوا داماد مصطفیٰ علی نہ ہے علی نہ یا علی میں دورا مینوں کوئی نہیں پسندہ نہ ہے علی نہ یا علی نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی وائے علی وائے علی علی تو میرا دین ہے علی میرا ایمان ہے علی تو میرا دین ہے علی میرا ایمان ہے کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے علی تو میرا دین ہے علی میرا ایمان ہے کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے بہتری پہ ہو میں تو بس فدا علی نہ ہے علی نہ یا علی سیانے ہو تسی بولو بڑے ہو تسی بولو نہ ہے علی نہ یا علی تسی جاگ سارا چپ کرنا ہے انہوں نے آواز سنی ہے نہ ہے علی نہ یا علی نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی علی خدا کا شعر ہے بے حد دلیر ہے علی خدا کا شعر اور شعرہ پر آپ سبحان اللہ پڑھنی ہے علی خدا کا کیونکہ شعر یار دا تذکر ہے علی خدا کا شعر ہے بے حد دلیر ہے علی کے ایک وار نے مرحب کو کیا ڈیر ہے کافروں منافقوں پہ ہے یہ قضا علی نہ ہے علی نہ یا علی نہ ہے علی نہ یا علی نہ ہے علی نہ یا علی وائے علی وائے علی وائے علی وائے علی وائے علی وائے علی علی معاویہ ایک ہی استاد کے شاگرد ہیں
علی معاویہ ایک ہی استاد کے شاگرد ہیں، دونوں ہیں یہ بھائی بھائی، دونوں ہیں یہ بھائی بھائی، دونوں ہیں یہ بھائی بھائی، ہم یہ کرتے ورد ہیں، بنگی نہ کر معاویہ سے تو یہ جدا علی، نہ ہائی علی نہ یا علی، میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نو سونے علی آدھے نے سونے نبی جی اپنے کوڑ لے لو، اپنے ہاتھ نال نام مٹا دیو، میں تو تھوڑا نام مٹانا نہیں ہے، تے میرے نبی نے امن والے نبی نے او یارو آدھن اسلام دہشت گردی والا دین ہے، اور میں کہ اسلام دہشت گردی والا دین کیویں ہو سکدا ہے جیڑا دین اسلام دا دائی تے بانی محمد رسول اللہ ہے، او امن پسند ہے تے اسلام بھی امن والا ہے، امن اسلام جے، چین اسلام جے، آرام اسلام جے، سکون تے سکینت اسلام جے، میرے نبی نے آپ ورکا لیا تے کلمہ پڑھ کے آپ میرے نبی نے نام مٹا دیتا ہے، آپ میرے رسول اللہ نے نام دے کانٹا پھیر دیتا ہے، بڑی توجہ تے بڑی نحماق دی ضرورت ہے، جدو میرے نبی نے نام دے کانٹا پھیر دیتا ہے، اگے جناب معاہدہ شروع ہو گیا، اگے معاہدہ لکھنا شروع ہو گیا، ہن جڑیاں معاہدے دی شرائط لکھیاں جا رہی نے، جویں جویں او آکھی جا رہے نے نبی اوویں اوویں منی جا رہے نے، پہلی شرط بھی جویں انہاں آکھیاں میں منی، دوئیویں شرط جویں انہاں آکھیاں میں منی، تریویں شرط جویں انہاں آکھیاں میں منی، تے ہن نال صحابہ کرام نے تے حیران نے آدھے نے سونے نبی تا اپنی منا دینی بے ساریاں انہاں دی منی جا رہے نے، او یارو پتہ لگیا نبی صلح واسطے نیویں آ رہے کہ اپنے مبید دشمنہ دی گل من لیندے نے، آپا سکے ماں پیو دی گل نہیں مننے آئے، آپے وڈیاں پھراواں دی گل نہیں مننے آئے، ہاں ساریاں شرطانو دسن دا ٹائم نہیں ہے، بس ایک شرط ساتھ اندازہ کرن ہوئے آئے کہ انہاں شرطہ کے میں دی لکھوائیاں اور مکہ دا عروا سے بھی آندے سنے آئے ساڈا بندہ تواڈے کول مدینے چلا جاوے تے تساں واپس کرنا ہے تے تواڈا آ گیا تے اساں واپس کرنا صلح ایویں ہوندی ہے، بولو صلح ایویں ہوندی، دو بندیاں دی لڑائی ہو جاوے مثال دے طور تے کہ ناری پانی لانا ہے، اس تھان تے لڑائی توجہ رکھنی، ناری پانی دی تھان تے لڑائی ہو گئی ہے، ایک آندہ کہ میں لانا ہے تے تینو لاون دینا ہی، صلح ہو جائے گی، صلح نہیں ہوئے گی، بلکہ فوراً ٹمبے نکل آنگے، فوراً ہتھیار نکل آنگے، اس ٹاک تے ونے تے بننے تھی لڑائی پہ جائے گی، اور سونے تیرے ظرف نو سلام ہے، تیری حکمت نو سلام ہے، آخیا جو جے میں راضی ہوندے ہوتے محمد بھی تیارے، صلح ہو جاوے، صلح نامہ ہو جاوے، صلح ہو جاوے، آخیا ٹھیک ہے اگر ساڈا بندہ تو اڈے لے آ گیا تو سی واپس نہ کر آئے تے تو اڈا آ گیا تے اسی واپس کر دے آنگے، اسی انہوں قید نہیں کرانگے تے اپنے کھول نہیں رکھانگے، ہاں جدو صلح نامہ تے ایسانی گل ہو گئی ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تے عمر آدھے نے سونے نبی جی آپ حق تے نہیں ہے، فرمایا جیندے بھی رویے تے حق تے آئے، مر بھی جاویے تے آپ حق تے آئے، فرمایا اگر حق تے آئے تے جھکنا کس گل دا، حق تے آئے تے ڈرنا کس گل دا، حق تے آئے تے ساریاں اللہ دی مرنیاں کس گل دیا، سانو اجازت دیو تنو مخلص یار لبے لے، چوکلی سائے ہتھیار چوکلی سائے تے عمرہ بھی ادا کر لی سائے، تہاڈا صلح نامے تے نام بھی لکھوا لی سائے، فرمایا نا میں لڑائیاں پاون والا نہیں آ، میں تے امن پھیلاون والا، او گل تے لڑائی
لڑائی پاون والے ہو نکے نکے گلاں تے بندیاں نو مارن والے ہو سیاں تے بہ کے تے بننا ایندے رکھنا ہے آئے میں ٹک ایندے رکھنا ہے آئے بننا گٹھ ایندے رکھنا ہے او آدھا نہیں تو ایندے رکھنا ہے اس تھاں تے لڑائی ہوئی ہے تے بندے قتل ہو جاندے نے 300 ہو جاندی ہے کھلے پنجاب وچ کیس آئے نے اور نی مکان دی رکھن لگیا او آدھا نہیں گٹھ تو ایندے رکھنی ہے او آدھا نہیں میں ایتھے رکھنی ہے اس جان تے لڑائی ہو جاندی ہے تو فریقین جو بندے قتل ہو جاندے نے او ساڈی تے ایڈی ہمت نہیں ہے ساڈا تے ایڈا حوصلہ نہیں ہے کوئی گل کرے تے اون دی چپ کر کے سن لویے کوئی راہ منگے تے راہ دے دیویے ائی دے وی گھر بھرا دا ائی دے وی گھر بھرا دا ہاتھا منی جائے ایک بھرا آندا یار مینوں گلی دی تھاں دے دے تے او گلی دا تھاں نہیں دیندے ساڈے وچ تے ایڈا حوصلہ کوئی نہیں ہے سونیا تیری ہمتاں نو سلام ہے تو لام تک مٹاون واسطے تیار ہو گیا ہے لیکن لڑائیاں پائیاں کوئی نہیں نے خون ریدیاں کھیتیاں کوئی نہیں نے تے رب رحمان نے بھی میرے نبی دا حق نہیں رکھیا فرمایا اِنَّا فتحنا لگا فتح مبینہ اے میرے سونیا او میرے جگریاں دے بندہ او میرے جگریاں دے پہاڑا او میرا صبرہ دے پہاڑا ایڈا پہاڑ بھی مضبوط نہیں ہے جیڈا تیرا جگرہ مضبوط ہے سونیا تو صلح کر لئی ہے صلح نامہ لکھ لئی ہے ساری اللہ دی گلہ مان لئیاں نے جا آج تینوں مکہ جو وڑن نہیں دے رہے نے ایک وقت آئے گا میں تینوں مکہ دا بادشاہ تے حکمران بنا دیاں گا آج مکے نہیں وڑن دے رہے ایک وقت آئے گا تینوں مکہ دا بادشاہ تے حکمران بنا دیاں گا او یارو وقت آیا وقت دیں بدلی جا وقت آیا رب رحمان دا جڑا قرآن آیا 10,000 دا لشکر لے کے محمد کریم آیا 10,000 دا لشکر لے کے آیا ہے پروٹوکول کوئی نہیں 100 گڈی اگاں 100 گڈی پیشاں 100 گڈی سجے تے 100 گڈی کھبے کوئی نہیں سونا بگھیاں تے مگھیاں تے سوار کوئی نہیں ہاں ہاں گھوڑیاں دے پروٹوکول کوئی نہیں اے چٹے رنگ دا سوٹ پایا ہوئے چٹے رنگ دا لباس پایا ہوئے کالے رنگ دی پگ کیتی ہوئی ہے تے سونے نو رب نے جلال عطا فرمایا ہے سونے دا حسن ایسا عظیم حسن ہے جڑا محبت نال ویندا ہے اونوں سکون ملدا ہے تے جڑا دشمن ویندا ہے اوندے تے روب پہ جاندا ہے سونے نبی محمد کریم آئے نے باہر روب میرے سونے نبی محمد کریم آئے نے جدو میرے نبی آئے نے 10,000 دا لشکر لے کے آئے نے آکے یلغار کی دیئے مکہ مکرمہ دے تے بڑے بڑے بہادر اگے لگ گئے نے بڑے بڑے شجاع داڑے اگے لگ گئے نے جنہ مکہ چو بڑھن نہیں دیتا او اگے لگ گئے نے آج راج محمد آئے آج ٹور محمد آئے آج جلال محمد آئے آج دبدبا محمد آئے سونا نبی محمد کریم آئے نال میرے نبی دے ویر علی المرتضی بھی ہے ہاتھ وچ چھمید چھڑکی پھدی ہوئی ہے ایویں نکی جی چھڑی پھدی ہوئی ہے اون دے نال بتانو گرا رہے نے تے نال دے بڑے دینے قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا شکر ہے سنا نہیں لیا میں قصور تقریر کیتے بڑھانے
اور میں بندہ جوش چاہے تو انہوں میرا نام ہی نہیں آمدا تے ابا جی دا بھی نہیں آمدا. میں تقریر پکرا تے آندا قاری ابو سفیان ول صدیق صاحب. او جناب سپیکر نعرہ نہ مارا کرو, نعرہ سپیکر مولوی قرآن ادا کرو, نعرہ مارنا ہے تو نہیں مارنا ہے. سونے نبی محمد کریم آئے تے ہر شے اگے لگ گئی. پاڑے روگاں لوگاں نے اخلاق ویکھیا, آج محمدی بہادری ویکھ رہے ہیں. اور جویں اخلاق چ پاڑے نمبر تے ہے اویں شجاعت تے بہادری چ بھی پیڑے نمبر تے ہے. لیکن اخلاق دی وجہ دے نال اپنا روب جمایا, مخلص یار لے کے, ہیرے ورگے یار لے کے, سونے ورگے یار لے کے, مخلص تے وفادار تے جانسار تے قربانیاں وڈھیمن تے ٹکیواں نالے یار لے کے, جڑا صلح کر کے نکی جی گل نو نیویاں رہ کے صلح کر لوے تے ایو معاہدے نو رب بنیاد بنا کے سونے نو مکے دا فاتح تے حکمران بنا دیتا ہے. نبی صلح کنہ نال کیتی ہے؟ کنہ نال؟ مکے دے مشرکہ نال. انہاں نال صلح کیتی ہے تے رب بادشاہ مکے دا بنا چھڑیا ہے تے اج سکے بہن بھرا نہ کر لویے تے کی لبے گا؟ کیڈی وڈی گل ہے. انہاں عمرہ نہیں کرن دیتا, آکھیا کوئی مسئلہ نہیں, معاہدے تے نام مٹاؤ کوئی مسئلہ نہیں, شرطاں بھی تھوڑی مرضی دیاں نہیں ساڈی مرضی دیاں. فرمایا ٹھیک ہے. مڑ معاہدہ لکھ کے بھی تانوں مکے چ جاون دینا نہیں ہے تے فرمایا ٹھیک ہے. رب آکھیا مندا گیا ہے, صلح پسند میرا محمد ہے, جا سونیا تینوں مکے دا بادشاہ بنا دیتا ہے. چک جوک کے نیویاں رہ کے ایویں لڑائیاں کر کے بندے مرا کے 302 لوا کے 5 سال دی قید لوا کے وقت تے مال بھی ضائع کر کے اخیر ٹک لگدا ہے تے صلح تے لگدا ہے. پاڑے دیں نیویاں رہ کے نک رکھ دیاں اپنا روب جما دیاں. بندہ گھراں تے گڈیاں تے وڈیاں پگاں تے وڈیاں مچھاں نال وڈا نہیں ہوندا, وڈا بندہ گل نال ہوندا ہے. نبی دا جیڑا مقام وڈا ہے او دا دل تے ظرف وڈا ہے. وڈا دل وکھایا تے ہر شے نو اپنا دیوانہ تے گرویدہ کر لیا ہے. جھکدے نو پھڑ لگدا ہے, آکڑ کھان نو پھڑ لگدا نہیں. سنبل دا رخ نہیں ویندے ہو کیڈا لمما ہوندا تے کوئی پھڑ لگدا تے امرود دا بوٹا نکا جیا ہیں, انار دا بوٹا نکا جیا تے پھڑا نال بڈھے تے بھرے ہوندے تے جنہاں نو پھڑ لگدا ہے وٹے وی انہاں نو لگدے تے ججونے وی. وہ جدو جموں کھاون جاندے ہے تے ججونے نہیں ماردے ہے, ایک بیلی بیری تے چڑھ کے ججونا ماردا تے تھلے تھلے جوڑیاں کر لیندے ہیں. پتہ لگیا جتھوں بندے پھڑ لگدے انہاں نو جونے جھل کے وٹے جھل کے جیڑا پھڑ دیندا رہے تے چنگیائی دیندا رہے انہوں محمد کریم آندے نے. عزت وقار چاہنا ہے جھک جا نیویں آئے میں گل نہیں جی میں اے کرنا ہے, نہیں جی میں بس کار چھڑیا اے جیون نہیں دیندے, اے انج نہیں کرن دیندے, میں بس کار چھڑیا ہے. نا انانو نیویاں رکھ کے ویکھتا سہی جنہ بندیاں پوری زندگی تیرے نال لا کے کھدی نہیں ہے, جدو مریں گا تے تیری چار پائی دا پاوا موڈے تے رکھ کے تے ہنجو بہاندے ہو چلے جان گے تے تیری قبرستان نو ویکھ کے بھی دعا کرن گے. ایویں دی زندگی نہ بنا کے ساواں عمدہ پیو میں تے بندہ راہ وٹا جاوے کہ کوئی اولی گل کرنی ہے. نہیں, ایک واری بندے نال واہ پوے تے بندہ آکھے بار بار ملاقات کرنی ہے. اللہ سانو سونی سیرت والا بنائے, کمپرومائز کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام. کیڑا یاری وفاداری یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار. یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار. آقا نال لائی ہے جو یاریوں نبھائی ہے, سونے جنوں خلد دی بشارت سنائی ہے. آقا نال لائی ہے جو یاریوں نبھائی ہے, سونے جنوں خلد دی بشارت سنائی ہے. جنتی صدیق فرمایا سرکار
یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار عزت جو ہویا سونے رب دے حبیب دا ویخ دا دی فاصلہ او دور تے قریب دا عزت جو ہویا سونے رب دے حبیب دا ویخ دا دی فاصلہ او دور تے قریب دا ناڑ ہے نبی ہوئے غار یا مزار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار رتبہ بلندے ابو بکر صدیق دا ننگا یوتے ہویا بڑا یسر صدیق دا رتبہ بلندے ابو بکر صدیق دا ننگا یوتے ہویا بڑا یسر صدیق دا تین راتی تک یا نبی نو لگاتار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار جملہ آ گیا بڑا محبت ایمانی جملہ او کندے دی سواری جندہ آمنہ دلالے میرے لو ویکھو میرے لو کندے دی سواری جندہ آمنہ دلالے بلوچ ویک ستا او مدنی دناڑے کندے دی سواری جندہ آمنہ دلالے بلوچ ویک ستا او مدنی دناڑے ایمانی کرنٹ لگ جاوے سبحان اللہ پڑھا نہیں ہے کندے دی سواری جندہ آمنہ دلالے بلوچ ویک ستا او مدنی دناڑے جنت دی ٹکٹ صدیق ناڑ پیار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عادات تیرے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عادات تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا یہ تھے خطیب پاکستان حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب